امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ، آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نانا سونے آوے نبی پاک دا نامی اسم گرامی آوے ذوق نال شوق نال محبت نال خلوص نال چاغت نال پیغمبر کائنات تے درود پڑھیا کر سونے آوے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے 10 گناہ معاف کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے 10 درجات بلند کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے نامہ امال دے اندر 10 نیکیاں لکھ دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا اللہ خواب اندر دیدار مصطفیٰ فرما دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا اللہ تیری اولاد نو تیری تابعدار بنا دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے رزق اندر فراخیاں نصیب کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت تا دن ہوئے گا اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت تا دن ہوئے گا نبی پاک دے ہتھوں رب حوض کوثر نصیب فرما دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت تا دن ہوئے گا اللہ تعالیٰ جنت عطا فرمان گے۔ جنت عطا فرما کے تے نبی پاک دا گوان نصیب کرن گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جنت بھی ملے تے جنت اندر آقا دا گوان بھی ملے کا دے نال نبی پاک تے درود پڑھن نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر انہا دنیا دندر بسنے والے لوگوں اعلان فرما دیو۔ اللہ سونے قادہ اعلان ہے اللہ فرمان دینے لوگوں جدہ تو اڈے تے ازمائش آ جاوے تو اڈے تے اوکھا ویلا آ جاوے تو اڈے تے تنگی آ جاوے تو اڈے تے تکلیف آ جاوے اپنے اللہ تعالیٰ دے سامنے گڑ گڑایا کرو اللہ دے سامنے رویا کرو نا جدہ ازمائش آ جاوے اے دے اندر صبر کیتا کرو۔ اللہ فرماتے نے جیڑا بندہ صبر کردہ ہوئے گا میں اللہ تعالیٰ دا ساتھ دیاں گا۔ ارسلہ اللہ بالحق بشیرا و نذیرا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ زَلَالَةٍ فِي النَّارِ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین آمنت باللہ صدق اللہ العظیم سادی کر کے تھوڑی آواز
خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسین و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میں پوچھی اماں تو اماں حلیمہ میں پوچھی اماں تو اماں حلیمہ میرے نبی تو سونا کوئی ہو روے جواب ملیا ندیم کملا ایہو جیا جایا کسے بھی بال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں لکھاں یوسف دے چاہن والے ہزار عیسیٰ دے منن والے او لکھاں یوسف دے چاہن والے ہزار عیسیٰ دے منن والے پر میرے نبی دے بلال ورگا کسے دا بانگا بلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد رد اسلام آقا نامدار تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینت لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون عزیز دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے اس گئے گزرے دور اندر اسانو اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے خطبہ جمعۃ المبارک اندر آن کے قرآن و حدیث دی گفتگو سنان دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین دی پیری کتاب قرآن مجید اندرو جس آیت کریمہ نو تلاوت کیتا ہے اس دے اندر اللہ رب العالمین فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا استعینوا اے لوگو جو ایمان لے کے آئے جے اے دے اندر اللہ تعالیٰ نے کافرانو مخاطب نہیں کیتا عیسائیانو مخاطب نہیں کیتا یہودیانو مخاطب نہیں کیتا اے دے اندر اللہ نے ایمان والن مخاطب کیتا ہے اللہ فرماتے ہیں اے لوگو جو ایمان لے کے آئے جے استعینوا بالصبر والصلاۃ تو آڈے تے آ جائے آزمائش تو آڈے تے آ جائے اوکھا ویلا تو آڈے تے آ جائے تنگی تو آڈے تے آ جائے دکھ تو آڈے تے اللہ دی طرف و آزمائش آ جائے او دے اندر کرنا کیے بالصبر والصلاۃ اللہ فرماتے ہیں صبر کرنا ہے تے نماز پڑھنی ہے تے میں رب دے کولو اس صبر دی مدد منگنی ہے اللہ صبر کرانگے کی ملے گا رب فرماتے ہیں ان اللہ ما الصابرین بے شک میں رب صبر کرنے والے دا ساتھ دیتا کرنا دسیا جے فیصلہ بادیو جس بندے دا ساتھ رب کائنات دین نہ دنیا تے کنڈ لگ سکتی نہ کل قیامت
قیامت والے دن کنڈ لگ سکتی نہیں۔ اللہ تعالیٰ نے صبر کرنا والا بنائے۔ اس عید دے تحت میں جو عنوان بیان کرنا چاہنا، میاں بیوی دے آپس اندر حقوق، میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے کار چلان دے طریقے سلیقے دسے۔ امام کائنات علیہ السلام نے دسیا خامند دے کی حقوق نے اپنی بیوی تے، بیوی دے کی حقوق نے اپنے خامند تے، خامند نو کمیں کارانا چاہیے، بیوی نو کمیں اپنے خامند نو ہینڈل کرنا چاہیے۔ نبیاں دے امام نے سب کچھ دسیا ہے۔ آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا کہ اللہ تعالیٰ نے مرد نو عورت تے حاکم بنایا ہے، مرد نو عورت تے حاکم بنایا ہے۔ میرے معاشرے دے اندر ہر عورت گل چاہتی ہے، ہر عورت یہ چاہتی ہے کہ میری حکمرانی ہوئے، میری حکومت ہوئے، گھر دے اندر جو ہوئے میں کراں، جو میں کہاں وہ ہونا چاہیے، جو خامند کہے وہ نہیں ہونا چاہیے۔ حالانکہ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ نے مرد نو عورت دے حاکم بنایا۔ توجہ کر دیا جانا، غور کر دیا جانا، میاں بیوی دے آپس اندر حقوق، گھراں دے اندر جناب لڑائیاں جھگڑے ہوندے رہندے نے، وعدے گھاٹے ہو جاندے نے، نبیاں دے گھر اندر بھی گلاں ہو جاندیاں، اونچ نیچ ہو جاندی آپس اندر میاں بیوی دے اندر۔ عام تیرے میرے گھر اندر بھی آج جناب کوئی ایسا بھی گھر نہیں جس گھر اندر کوئی جناب گل بات نہ ہو جاندی ہوئے، لیکن میرے نبی نے انہاں گلاں نو سمیٹن دا طریقہ سلیقہ دسیا۔ توجہ کر دیا جانا، غور کر دیا جانا، میری دلی دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ، آمینہ دلال نال محبت دا دعویٰ کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نانا سونے آوے نبی پاک دا نامی اسم گرامی آوے، ذوق نال شوق نال محبت نال خلوص نال چاغت نال پیغمبر کائنات تے درود پڑھیا کر سونے آوے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے 10 گناہ معاف کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے 10 درجات بلند کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے نامہ امال دے اندر 10 نیکیاں لکھ دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا اللہ خواب اندر دیدار مصطفیٰ فرما دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا اللہ تیری اولاد نو تیری تابعدار بنا دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کائنات تا مولا تیرے رزق اندر فراخیاں نصیب کر دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت تا دن ہوئے گا اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت کا دن ہوئے گا نبی پاک دے ہتھوں رب حوض کوثر نصیب فرما دیں گے۔ اگر نبی پاک تے درود پڑھے گا کل قیامت کا دن ہوئے گا اللہ تعالیٰ جنت عطا فرمان گے۔ جنت عطا فرما کے تے نبی پاک دا گوان نصیب کرن گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جنت بھی ملے تے جنت اندر آقا دا گوان بھی ملے کا دے نال نبی پاک تے درود پڑھن نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر انہا دنیا دندر بسنے والے لوگوں اعلان فرما دیو۔ اللہ سونیا قادہ اعلان ہے، اللہ فرمان دینے لوگوں جدہ تو اڈے تے ازمائش آ جاوے، تو اڈے تے اوکھا ویلا آ جاوے، تو اڈے تے تنگی آ جاوے، تو اڈے تے تکلیف آ جاوے، اپنے اللہ تعالیٰ دے سامنے گڑ گڑایا کرو، اللہ دے سامنے رویا کرو نا۔ جدہ ازمائش آ جاوے اے دے اندر صبر کیتا کرو۔ اللہ فرماتے ہیں جیڑا بندہ صبر کردہ ہوئے گا میں اللہ تعالیٰ دا ساتھ دیاں گا۔ امام کائنات علیہ السلام میرے محبوب پیغمبر ایک دن ایسا بھی ہویا وے نبی پاک مدینہ منورہ دے اندر نے اپنے گھر اندر تشریف فرمانے ماں جی سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال میرے پیغمبر انہیں گلہ کر دیاں میرے نبی دی ناراضگی ہو گئی ہے، میرے پیغمبر غصے اندر آگے نے۔ آقا فرماتے ہیں حفصہ میں تینوں طلاق
طلاق دے دیاں گا، حفصہ میں تینوں چھوڑ دیاں گا، حفصہ میں تینوں طلاق دے دیاں گا۔ میرے نبی نے غصے دے نال اتنی گل آکھیے، امام کائنات اپنے گھر دے اندر باہر چلے گئے نے، سیدہ حفصہ نے نبی پاک دے بارے کوئی جملہ نہیں بولے آوے، میرے پیغمبر دے بارے کوئی گل نہیں کیتی گئے، تے ماں جی سیدہ حفصہ نے جلدی نال وضو فرما لے آوے، مصلی بچھا لے آوے، مصلی بچھا کے 2 رکعتاں نماز ادا کیتیاں نے، ان ہاتھ چک لے ماں جی حفصہ نے، آکھیا کائنات یا ربا میرا خامد محمد اج میرا ناراض ہویا ہے تے کوئی گل نہیں ہے، اللہ اج میرا ناراض ہو گئے نے نبی پاک تے یا اللہ کوئی گل نہیں ہے، مگر میں پھر بھی دعا کرنی ہے، اللہ میرے خامد محمد دی خیر فرمانا، اللہ قدم قدم تے حفاظت فرمانا۔ ماں جی حفصہ نے صبر کیتا وے، اللہ دے سامنے دعاواں کری جا رہیاں نے، اللہ تعالیٰ نو ماں حفصہ دیاں دعویں اتنیاں چنگیاں لگیاں، ماں جی سیدہ حفصہ دیاں اے ادامیں اتنیاں پیاریاں لگیاں نے، اللہ فرمان دے نے اے میرے پیارے جبرائیل جی جی رب جلیل کیا ڈرے، اللہ فرمان دے نے جلدی جا زمین تے چلا جا، میرے نبی نو جا کے پیغام دے دے کہ محبوب سونے، اللہ فرمان دے نے اپنی بیوی حفصہ نو طلاق نہ دینا، سبحان اللہ سبحان اللہ، سونے مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبریل آئے نے عرض کی تھی محبوب سونے مینوں اللہ تعالیٰ نے کلیا وے اپنی بیوی حفصہ نو طلاق نہ دینا، میرے نبی فرماندے نے جبریل اللہ دا کلیا آیا ہے، جی سونے اللہ دا کلیا آیا، جبریل داستے صحیح نا حفصہ دیاں کیڑیاں ایسیاں داواں نے جڑیاں اللہ تعالیٰ نو پسند آ گئیاں نے، حفصہ دیاں کیڑیاں ایسیاں خوبیاں نے جڑیاں اللہ تعالیٰ نو چنگیاں لگ گئیاں نے کہ اللہ نے پیغام ہی کل دیتا وے کہ سونے حفصہ نو طلاق نہ دینا۔ حضرت جبریل فرماندے نے سونے حفصہ دیاں 3 خوبیاں اللہ نو بڑیاں پسند لگیاں نے، حفصہ دیاں 3 اداواں اللہ نو بڑیاں چنگیاں لگیاں نے۔ پہلے نمبر تے میرے محبوب پیغمبر نو حضرت جبریل فرماندے نے محبوب سونے پہلے نمبر تے جڑی ادا چنگی لگی ہے کہ حفصہ تہاڈی تابعدار ہے، حفصہ اپنے خامد دی تابعدار بیوی ہے، اپنے خامد دی فرما بردار ہے۔ دوسرے نمبر تے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ نماز تہجد ادا کرنے والیاں نے۔ تیجے نمبر تے جڑی اداوے کہ سیدہ حفصہ نفلی روزے رکھ دیاں نے۔ اگر کوئی میری ماں بہن بیٹی سن دی پئی ہے جڑی بی بی چاندی ہے میرا گھر وس جاوے، اپنے گھر دے اندر بگاڑ پیدا نہیں کرنا چاندی ہے، انہاں 3 گلاں تے عمل کر لوے۔ میرے محبوب پیغمبر دی بیوی سیدہ حفصہ نے انہاں 3 گلاں تے عمل کیتا وے، اللہ نے حضرت جبریل نو کل دیتا وے، میرے نبی نو روک دیتا گیا، آکھیا سونیا طلاق نہ دینا حفصہ نو۔ حفصہ دیاں 3 اداواں اللہ نو بڑیاں چنگیاں لگ گئیاں نے، او لوگوں پتہ چل گیا وے ماں حفصہ نے نفلی روزے رکھے نے، اللہ تعالیٰ نے ضائع نہیں ہون دیتا، تے جڑی بی بی فرضی روزے رکھ دی ہوئے گی اللہ انہوں کدی ضائع ہون دیندہ۔ سیدہ حفصہ نال نبی پاک دا جھگڑا آیا نا، آقا فرماندے نے حفصہ میں تینوں طلاق دے دیاں گا، اللہ نے جبریل نو کال دیتا، فرمایا جبریل میرے نبی نو جا کے کہہ دے کہ حفصہ دیاں 3 اداواں مینوں بڑیاں چنگیاں لگیاں نے، حفصہ نو طلاق دینی نہیں۔ 3 اداواں کیڑیاں؟ پہلے نمبر تے اپنے خامد دی تابعداری، دوسرے نمبر تے نفلی روزے رکھنے والی، تیسرے نمبر تے نماز تہجد ادا کرنے والی۔ جس بی بی دے اندر اے 3 خوبیاں ہون گیاں اللہ اس بی بی نو کدے ضائع ہون دین دے، اس بی بی دے گھر نو کدے بگاڑ پیدا ہون دین دے۔ اللہ تعالیٰ دے کلو دعائے رب تینو مینو تیریاں میریاں ماما بہنا بیٹیاں نو انہاں 3 گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ، آمینہ تلال نال محبت دعویٰ کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا وے لوگوں اپنے گھراں دے اندر انج کر کے زندگی بسر کیتا کرو جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم جتوں بھی آیا کر دے، میرے نبی اپنے گھر دے اندر آ کر کے خوش ہویا کر دے، میرے پیغمبر راضی ہویا کر دے۔ نبی پاک نے اپنے
گھر دے اندر آن کے کدے اپنے متھے وٹ نہیں سی پایا اے تیرا میرا کی حال ہے اسی سارا دن اپنے یاراں تے بیلیاں دے اندر ہس دے رہ جانے اپنے بیلیاں تے نال کھیڑ دے رہ جانے لیکن جدو کارام دا ٹائم ہوندے اسی بڑے غصے اندر آ جانے ساڈے متھے تے وٹ پہ جاندے اسی آنے یہ کام کیوں نہیں کیتا اے والا کام کیوں نہیں کیتا وے نانا نوجوان مسلمان اے جڑا والا تو آیا طالب علم ہاتھ جوڑ کے ترلا کردا جے اوے لوگو اگر اپنے گھر وسونا چاہندے جے میرے نبی دی سنت تے عمل کر لو میرے پیغمبر تے دسیاں طریقیاں تے عمل کر لو امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو خامد گھر دے اندر آ جاوے اینو چاہیے کہ ہسدا گھر اندر آ جاوے تے بیوی دا حق بندا وے گھر اندر جتنی بھی پریشانی ہووے گھر اندر جتنی بھی جناب پریشانی ہووے اے اپنے خامد نو ویکھ لوے تے ویکھ کے مسکرا دوے اے خامد سارے دن دا تھکیا ہٹیا جدو بیوی مسکرا دوے گی میرے نبی فرماندے نے اے دی خامد دیاں تھکاوٹاں دور ہو جان گیاں اے تھکاوٹاں ختم ہو جان گیاں امام کائنات علیہ الصلوۃ والسلام ایک دن چل دے جا رہے نے میرے پیغمبر جدوں بھی کسے جنگ تے جایا کر دے جدوں بھی کتے لمبے سفر تے جایا کر دے میرے پیغمبر جاندیاں اپنی ایک بیوی نو نال لے کر کے جایا کر دے آج نبیاں دے امام جا رہے نے میرے پیغمبر نے کونا سٹ دیتا وے میرے نبی نے قرآن اندازی کر لئیے تے جدوں کونا سٹیا گیا نا اے پرچی چک کے نام ویکھیا تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی انہا دا نام نکل آیا وے میرے نبی فرماتے نے عائشہ اے میری پیاری ام غمیرہ لبیک یا رسول اللہ آقا جی کی اکھنا چاہندے دے میرے نبی فرماتے نے عائشہ جلدی کرنا تیاری کر لے آج تو میں محمد نال جانا وے سید عائشہ صدیقہ نے تیاری کر لئیے امام کائنات علیہ الصلوۃ والسلام میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ان مدینہ منورہ اندروں نکلے نے تے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب سونیا میرا دل کردا ہے کہ آپا دوویں دوڑ لگا لویے آپا دونے نٹھ پئیے جڑا ود جائے گا تے ایک دوسرے تو خوش ہو جائے گا میرے نبی فرماندے نے عائشہ ٹھیک ہے جویں تو راضی ہے او میں محمد راضی ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماتے نے اے میرے پیارے صحابیو فدا کا ابی و امی یا رسول اللہ آقا جی کی اکھنا چاندے جے میرے نبی فرماتے نے اے میرے صحابیو آج میں تے تواڈی ماں عائشہ نے دوڑ لگانی ہے انج کرو نا ساڈے تو اگے نکل جاؤ میرے نبی تے ماں عائشہ ایک درخت دے نیچے کھڑے ہو گئے نے صحابہ اکرام چل دے جا رہے نے اے چل دیاں آخرکار اکھاں تو اجل ہو گئے نے آج دونوں میاں بیوی دوڑ لگان لگے نے اے نبیاں دا امام کھڑا ہویا ہوئے سیدہ عائشہ صدیقہ بھی نٹھ پئیاں میرے پیغمبر بھی دوڑ پینے انج دوڑ دیاں مورخین نے لکھیا ہوئے کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا بدن بھی بالکل ہولا جے آوے جسم بھی ہلکا جے آوے عمر بھی تھوڑی ہے سیدہ عائشہ نبی پاک دے نال دوڑ دیاں میرے پیغمبر تو اگے گزر گئیاں نے امام کائنات نو کراس کر گئیاں نے میرے نبی پیچھے رہ گئے نے تے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا اسے جگہ تے کھڑیاں ہو کر کے میرے پیغمبر دے نال کافی دیر تک ہس دیاں رہ گئیاں نالے کہندیاں نے سونیاں میں عائشہ تواڈے تو اگے گزر گئیاں محبوب تسی پیچھے رہ گئے جے میرے نبی فرماندے نے ایسا کوئی گل نہیں ہے تو اگے نکل گئی ہے تامی میں محمد عزت ہے اگر میں اگے نکل گیا ہوں تے تامی میں محمد عزت ہے میرے نبی نے غصہ نہیں کیتا متھے وٹ نہیں پایا اے نہیں آکھیا ایسا تو کون انہی نبیاں دے امام نو اے جڑی گل کرنا لی حالات گزردیاں ایک موقع پھر ایسا آیا نا آج میرے محبوب پیغمبر نو گل یاد ہے
مگر سیدہ عائشہ نو گل یاد نہیں ہے میرے نبی فرماندے نے عائشہ اج میرا دل کر دے آپ دوویں دوڑ لگا لویے سیدہ عائشہ نو یاد نہیں ہے کہ اگے میں نبی پاک تو اگے گزر گئی سا آکھیا سونیا ٹھیک ہے دوڑ لگا لینے اس دفعہ میرے محبوب پیغمبر نا انج کالے کالے قدمات نال نٹھ دے جا رہے نے سیدہ عائشہ صدیقہ تو اگے گزر گئے میرے پیغمبر میرے نبی اسے جگہ تے جا کے کھڑے ہو گئے نے آقا فرماندے نے عائشہ دس دے صحیح نام آج میں محمد تیرے تو اگے گزر گیا ہوں صلی اللہ علیہ وسلم میرے نبی کافی دیر تک سیدہ عائشہ نال مزاق کرتے رہ گئے نالے میرے نبی فرماندے نے عائشہ یاد کر پچھلا بدلہ پورا ہو گیا آج پچھلا بدلہ پورا ہو گیا وے عائشہ پچھلی وری تو اگے نکل گئی سے آج میں محمد اگے نکل گیا ہوں سیدہ عائشہ صدیقہ بھی مسکرائی جا رہی نے میرے نبی بھی مسکرائی جا رہے نے اوہ لوگوں میرے پیغمبر نے کار چلام دے طریقے دے سلیقے دسے نے کار بسام دے طریقے دسے نے امام کائنات علیہ السلام نے فرمایا اوہ لوگوں اپنے کار دے اندر سلوک نہ ریا کرو اپنے کار دے اندر اتفاق نہ ریا کرو میرے محبوب پیغمبر فرماتے نے لوگوں شیطان سب تو زیادہ اودوں خوش ہمدائے کہ جدو آپس اندر دو میاں بیوی دی لڑائی ہو جاندی شیطان سب تو زیادہ اودوں خوش ہمدائے جو میاں بیوی دی آپس اندر لڑائی ہوندی اپا شیطان نو خوش نہیں کرنا رحمان نو خوش کرنا ہے ایک وری کوئی وعدہ گھاٹا ہو جائے نا تے چپ کر جانا چاہیے جے خامد غصے اندر ہوئے تے بیوی نو چاہیے چپ کر جے جے بیوی نو کوئی غصہ آ جائے پھر بیویاں تو غصہ ویسے بھی بہتا ہوندہ ہے تے جے بیوی نو غصہ آ جائے تے خامدہ بھی حق باندھا ہے وہ بولو کی حق باندھا ہے چپ کر جانا اندے تو ہی نہیں یقین جانو چپ کر جاؤ گے خاموش ہو جاؤ گے اللہ دی رضا واسطے خاموشی اختیار کرو گے تے کائنات دا رب تیرے میرے تے راضی ہو جائے گا تے جے رب راضی ہو گیا پھر کوئی ٹینشن ہے ساڑھے نا جنال دے قریب ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے بڑے بزرگ گزرے میاں باقر رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے اللہ انہوں دی قبر تے کروڑا کروڑا رحمتان دا نزول فرمائے میاں صاحب نا اللہ دے ولی بندے سن تے نوجوان بیٹا نا میاں صاحب دا فوت ہو گیا جدو جوان بیٹا فوت ہویا نا تے میاں صاحب دیاں کھاں چو آنسو دے آ رہے تے لیکن بار بار مطام تے بیٹھے کئی جا رہے نے اللہ میں تیرے تے راضی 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 مہمانہ نے ویکھیا جوان پتر فوت ہویا بار بار اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی ایک مہمان نے سوال کر لیا بابا جی اللہ تو اڈا جوان بیٹا بھی لے گیا ہے کوئی گلہ نہیں جے کر رہے اللہ نال کوئی شکوہ نہیں کر رہے جے اللہ نال آؤنڈا نا کئی اکثر ماں باپ لگ پندے کرنا اللہ واری تے میری سی لے میرے پتر نو گئے ہو اے واریاں تیرے میرے ہاتھ اندر اے واریاں کندے ہاتھ اندر نے اللہ دے ہاتھ اندر اللہ نے مقرر کیتیاں نے میاں صاحب بار بار اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی جدو مہمان نے پوچھیا بابا جی بار بار اللہ نو کہی جا رہے ہو اللہ تو اڈا جوان بیٹا بھی لے گیا پھر کہی جا رہے اللہ میں تیرے تے راضی فرمایا پترا کل دا میرا بیٹا فوت ہویا ہے تو میں کل دا رب نو کہن لگا اللہ میں تیرے تے راضی تیرے تے راضی تیرے تے راضی چلیا جے رب نے ایک واری کہہ دیتا جا میاں باقر میں تیرے تے راضی تے میرا کام بن جانا ہے اس واسطے رب نو راضی کرنے واسطے کسی ٹائم کار اندر وعدہ گھاٹا ہو جائے تے خاموشی اختیار کر لیا کرو اللہ تعالیٰ راضی ہو جاندہ ہے شیطان نو راضی نہیں کرنا راضی کنو کرنا ہے رحمان نو راضی کرنا ہے اللہ تعالیٰ نبی دے طریقیاں دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ تلال نال محبت دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں جدو اللہ دی ازمائش آ جاوے اللہ دی طرفوں کوئی دکھ آ جاوے اللہ دی طرفوں کوئی تکلیف آ جاوے اس ازمائش دے اندر صبر کر دیا رہ جانا ہے جڑا بندہ صبر کردہ رہندا وے اللہ تعالیٰ ایسے
ایسے بندے دے نال ہویا کر دینے اللہ ایسے بندے دا ساتھ دیتا کر دینے جدا ساتھ کائنات تا رب دے دوے او بندے دے نہ دنیا تے کن لگ دیئے تے نہ کل قیامت والے دن پریشانی دا سامنا ہوئے گا امام کائنات علیہ السلام دے میرے نبی دے سینہ تر دے اللہ تعالیٰ نے قرآن بنا کے حضرت ایوب علیہ السلام دا واقعہ نازل فرمایا میرے محبوب پیغمبر اکثر مثال دیتا کر دے اپنے صحابہ اکرام نو اوے میرے صحابیو اگر صبر کرنا چاہتے رے حضرت ایوب دی سیرت پڑھ کے ویکو اگر صبر سکھنا چاہتے رے نبی یعقوب دی سیرت پڑھ کے ویکو حضرت ایوب علیہ السلام نا اللہ تعالیٰ دے پیغمبر نے اللہ تعالیٰ دے نبی حضرت ایوب علیہ السلام نے حضرت ایوب نو اللہ نے بادشاہتاں بھی عطا کیتیاں نے اللہ نے دولتاں بھی عطا کیتیاں نے حضرت ایوب علیہ السلام نو اللہ نے جناب نبوت بھی عطا کیتی گئے اللہ نے حکومتاں بھی عطا کر دیتیاں نے حضرت ایوب علیہ السلام دیاں 4 شادیاں تے 8 بچے کنے بچے بولو کنے بچے 8 بچے 4 شادیاں حضرت ایوب دیاں تے 8 بچے تے شیطان نے نا ایک دن اللہ تعالیٰ نو آکھیا یا اللہ سونیا تو انو پتہ ہے کہ تیرا نبی ایوب تیری انی عبادت کس وجہ تو کردہ ہے اللہ فرماندے نے ابلیسا میرا بندہ ہے میرا نبیوں نے میری عبادت کرنی ہے نانا اللہ جی تسی انہوں مال دیتا ہے دولت دیتی ہے تیاں پتر دیتے نے اس وجہ تو عبادت کردہ ہے حضرت ایوب علیہ السلام دے کو جڑا مال سی نا پیڑاں بکریاں دے اجڑاں دے اجڑ نظر آندے گائیاں دے اجڑاں دے اجڑ نظر آندے بعد مرے کھنے لکھیا کہ حضرت ایوب علیہ السلام دے کول 5000 بیلان دی جوڑی سی 5000 بیلان دی جوڑی 10,000 بچیاں پا قربانی دے کر دے سمجھ آ رہا بچیاں دی بھئی 10,000 ٹگے بچے حضرت ایوب دے کول پیڑاں بکریاں دی جڑاں دی جڑ اتنی گال آکی نا اللہ فرماندے نے ابلیسا جڑے میں رب دے بندے نے انہاں کولے مال ہوئے تد بھی میری عبادت کر دینے مال نہ ہوئے تد بھی عبادت کر دیں نہیں اللہ جی تسی مال کھو کے ویکھو ایوب نے تو اڑی عبادت ہی نہیں کرنی شیطان سی نا اللہ فرماندے نے شیطانہ میرے پیغمبر ایوب دی زبان تے دل تے میں رب کائنات دا کنٹرول ہے باقی سارے جسم تے تیرا کنٹرول ہے جا جو دلی کرلا میرا ایوب میری عبادت کرنوں پچھے ہٹ سکدا نہیں امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ تلال نال محبت دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا آؤ حضرت ایوب علیہ السلام دے آج اللہ تعالیٰ دیا زمحش آ گئی ہے اللہ سونے آؤ اسی بڑے کمزور جے بندے آؤ اللہ اپنی زمحش تو سنو محفوظ فرما لینا آؤ حضرت ایوب علیہ السلام دے آج زمحش آ گئی ہے ابلیس شیطان چل دیاں حضرت ایوب علیہ السلام دے کول آیا وے اللہ دے نبی ایوب دے انجھے جسم تے اپنا ہاتھ لگا دیتا وے حضرت ایوب علیہ السلام دے جسم تے پانی دے آبلے نکل آئے نے جسم تے پانی دے چھالے نکل آئے نے حضرت ایوب علیہ السلام دے دن بعد دن لاغر تے کمزور ہوئی جا رہے نے حضرت ایوب علیہ السلام نا حتیٰ کہ اتنے کمزور ہو چکے نے حضرت ایوب دے کلو چلیا نہیں جاندہ اٹھ کے کھڑیاں نہیں ہو سکتے حضرت ایوب علیہ السلام نے اپنیاں بیویاں نو بلایا وے آکھیا اے میریو بیویو انج کرونا تانوں پتہ میں کما نہیں لے سکدا میں تو اڈے حق تے حقوق پورے نہیں کر سکنا وا انج کرو طلاقاں لے لو تے اپنے اپنے کرم دے چلیاں جاؤ حضرت ایوب علیہ السلام دیاں اے 3 بیویاں جلدی نال آئیاں نے انہاں کر کے طلاقاں لے لیاں اے طلاق لے کے تے کرو باہر نکل دیاں پیاں نے آکھیا کائنات دیا ربا تیرا لکھ لکھ شکر ہے ساڑی جان چھوٹ گئی نعوذ باللہ ایوب پیغمبر تو پتہ نہیں ہے کہ کتن شفا آوے حضرت ایوب نو پتہ نہیں ہے کتنے سالہ تے بعد از اللہ تے نبی ایوب دی ازمائش گٹی جانی ہے حضرت ایوب علیہ السلام دیاں
جدو 3 بیویاں چلیاں گئیاں نے اے چوتھی بیوی جنہ تا نام ہے سیدہ رحمت انج ایک گٹھ دے اندر لگ کے بیٹھیاں ہوئیاں نے اے ماں جی سیدہ رحمت روئی جا رہیاں نے سسکیاں بار بار کے روئی جا رہیاں نے اللہ دے نبی ایوب فرماندے نے رحمت جی میرے سرتاج کی اکھنا چاندے نے فرمایا رحمت میرے قریب آ جا سیدہ رحمت قریب آئیاں نا اللہ دے نبی ایوب فرماندے نے نی رحمت انج کرنا تمہیں طلاق لے لے تے اپنے پیکے عملے چلی جا سید رحمت ہاتھ جوڑ کے کھڑیاں ہو گئیاں آکھی اللہ دے نبی ایوب منو طلاق نہ دینا اللہ دے پیغمبر ایوب منو طلاق نہ دینا آکھی نی رحمت نو پتہ ہے میں کما نہیں سکدا تے حقوق ادا نہیں کر سکدا آکھی اللہ دے نبی ایوب جی کوئی گل نہیں ہے آج اوکھا ویلا آئے آج تنگی آئیے تے کل سانیاں میاں جان گیاں آکھیا نی رحمت میں کما نہیں سکدا تے کمیں گزارا ہوئے گا آکھیا اللہ دے پیغمبر ایوب جی میں کماواں گی تے تسی گھر اندر بیٹھ کر کے کھاو گے سبحان اللہ او لوگو اینو کہندے جے تابعدار بیوی اینو کہندے جے فرما بردار بیوی اینو آکھیا جاندا جے صبر حضرت ایوب علیہ السلام نا دن با دن لاغر تے کمزور ہوئی جا رہے نے اتھا کے کر دے اندر اے جڑا کھان پین دا راشن ہے اے کھان پین دا سلسلہ ختم ہو گیا اے کمام دا سلسلہ مک گیا انج شامہ پہ گئیاں اللہ دے نبی ایوب دی اکھاں چانسو جاری ہو گئے آکھیا نی رحمتوں تے آج کھانا بھی مک گیا وے نی رحمت آج سودا سر بھی مک گیا وے آکھیا اللہ دے نبی ایوب جی غم نہ کرنا پریشان نہ ہونا میں رحمت جانا تے کائنات دا رب جانے سید رحمت نام حضرت یوسف علیہ السلام دی پوتری ہے حضرت یعقوب نبی دی پڑ پوتری سید رحمت حضرت ایوب علیہ السلام نا ان صبح دا سورت لو ہویا وے سید رحمت نکلیاں اپنے کار دی اندروں ان محلے والے نو آکھیا محلے والیو میں نو اپنے کار دی اندر رکھ لو کم کاج کر نواز دے محلے والے نے پوچھیا رحمت اے کام تے کر لمیں گی مگر اے تے دسنا کم دی مزدوری کی لینا چاہنی ہے سید رحمت فرمان دیاں نے اللہ تعالیٰ دے نبی ایوب واسطے روٹی لے کر کے جاواں گی میں اپنے سرتاج ایوب واسطے کھانا لے کر کے جاواں گی اے محلے والے نے بلا لیا سید رحمت سارا دن لوگاں دے پانڈے صاف کیتا کر دیاں سارا دن لوگاں دے کر دی اندر چاڑو لگایا کر دیاں شام پیندی تے اپنے خامد واسطے کھانا لے کر کے آ جان دیاں حالات گزردیاں ایک دن شامہ پہ گئیاں اے محلے والے جمع کر کے آگے نے آکھیا نی رحمت انج کرنا چک لے اپنے خامد ایوب نو ساڑے محلے تو دور لے کر کے چلی جا کہتے انج نہ ہوئے ساڑے محلے دے اندر وبا نہ پھیل جے ماذ اللہ نعوذ باللہ سید رحمت فرماتیاں نے اوے پنڈ والے ہو منو کچھ دیر دا ٹیم دے دیتا جاوے نہ کیا رحمت جاتے نو ٹیم دے دیتا وے ماں رحمت نکل گئیاں جنگل پیاں بان اندر لکڑیاں جمع کرنیاں شروع کر دیتیاں نے لکڑیاں لے کر کے آئیاں گھر اندر ٹوکرا بنانا شروع کر دیتا وے اج دے گھر اندر ٹوکرے استعمال کرنے سب تو پہلے سیدہ رحمت نے ٹوکرا بنایا وے ٹوکرا بنا کر کے اللہ دے نبی ایوب نو چکیا تے اس ٹوکرے دے اندر رکھ دیتا وے آکھیا پنڈ والیو میرے تے کسان کر دیو اے ٹوکرا چکا کے میرے سر تے رکھ دیو اینا ٹوکرا چکا کے جدو سر تے رکھ دیتا گیا ہے سید رحمت لے کر کے جا رہیاں نے اپنے خامد رو انجھے چٹیل میدان اندر چلیاں گئیاں نے ایک چونپڑی لگا لئیے جدو اپنے سر تو ٹوکرا زمین تے رکھیا سید رحمت نے تے ویکھیا تے اللہ تے نبی ایوب دیاں اکھاں چو چھم چھم سجاری نے سید رحمت نے نالے اپنے دوپٹے دے نال اکھاں صاف کر دیاں نے تے نالے آتیاں نے اللہ دے نبی ایوب ہونتے کوئی بندہ ایک گل نہیں کرے گا لے جا ساڑے محلے دے اندر چکے دور لے کر کے چلی جانا سید رحمت سلیاں پیاں دیندیاں نے صبر پیاں کرتیاں نے سید رحمت صبح تو نکل جاندیاں پینڈ اندر ان پینڈ والے اندر کم کاج کرتیاں رہ جاندیاں شامانو اپنے خامد ایوب واسے پونے تے اندر کچھ کھانا لے کر کے آندیاں اللہ دے نبی ایوب کھانا کھان دے تے رب دا شکریہ
ادا کیتا کر دے اگے نالوں بھی عبادت زیادہ کر دیتی اللہ دے نبی ایوب نو آکھی آگے تے کچھ ٹائم مال ڈنگر اندر گزر جاندہ سی ہون تے سارے دا سارا ٹائم رب کائنات نو دیاں گا حضرت ایوب صبر پہ کر دینے ماں رحمت بھی صبر پیاں کر دیاں نے اللہ تو گزر دیاں ایک ٹائم تے وقت ایسا آیا انہاں پنڈ والیاں مشورہ کر لیا انہاں صلاح کیتی ہے کہ لوگوں اس بی بی نو اپنے گھر اندر داخل نہ کون دیو اے اس بابے دی بی بی ہے جیڑا بابا کافی دیر تو بیمار پیا ہویا ہوئے سید رحمت نہ حالات گزرتیاں وقت لنگ دیاں ماں جی سید رحمت نہ اے جناب پینڈ اندر چلیاں گئیاں صبح تو لے کے شام تک اے محلیاں تے اندر گلیاں تے اندر چکر لگا دیاں رہ گئیاں مگر کسی اپنے کرم در نہ بلایا شامہ پہ گئیاں تے خالی ہاتھ واپس آئی جا رہیاں نے ادھر اللہ دے نبی ایوب فرمام دینے اللہ خیر ہوئے اج رحمت بڑی لیٹ ہو گئی ہے اللہ خیر ہوئے اللہ دے نبی ایوب دعاواں کری جا رہے تے سید رحمتیاں کھانچا سو جاری نے اندو چٹیل مدان اندر آئیاں سید رحمت کہ میں اپنے خامد ایوب دے قریب جاواں تے کہ میں خالی ہاتھ لے کر کے جاواں اللہ دے نبی ایوب فرمام دینے رحمت آئے گی تے میں کھانا کھاواں گا رحمت آئے گی تے میں پانی پیواں گا مگر آج کھانا نہ ملیا جو ویکھی اللہ تے نبی ایوب نو سید رحمت نے کہ حسرتیاں نگاہاں نال ویندے پھینے سید رحمت تے کولو برداشت نہ ہویا اوے فیصلہ باتیا صبر دی بھی کوئی انتہا ہویا کرتی ہے سید رحمت پیچھا مڑ گئیاں انج بازار اندر چلیاں گئیاں ماں جی سید رحمت اپنے سر دے بال کٹوا دیتے نے ہائے او میرے اللہ آج سید رحمت اپنے سر دے بال کٹوا کر کے بازار اندر فروخت پہیاں کر دیاں نے انہاں دے جڑے پیسے ملے نے انہاں پیسیاں دا کھانا لے کر کے سید رحمت حضرت ایوب دے کولا کئیاں نے جدو کھانا کھولیا گیا اللہ دے نبی ایوب فرماندے نے رحمت خیر تے ہے وے آج لیٹ بھی آئیے تے کھانا بھی چنگا لے کر کے آئیے اے نہیں آکھیا کہ اللہ دے نبی ایوب ہون تے مینوں اپنے کرم در کوئی نہیں آندا بلان واسطے تیار نہیں ہے میں اپنے سر دے بال کٹوا کر کے کھانا لے کے آئیاں اے نہیں دسیا آکھی اللہ دا نبی ایوب تے پہلے پڑا پریشان ہے میں مزید کیوں پریشان کر دوا آکھی اللہ دے پیغمبر ایوب جی آج کسے چنگے کرم در مزدوری ملی ہے میں کھانا بھی چنگا لے کر کے آ گئیاں اوے لوگوں اللہ چاہے تے جو مرضی کر سکتا ہے آج سید رحمت تختہ تے جناب عیش کر دیاں پیاں سی آج لوگاں دے برتن صاف کر کر کے روٹی لے کر کے آ رہیاں نے کتے تختہ تے راج کر دیاں سن آج لوگاں دے برتن صاف پیاں کر دیاں نے لوگاں دے تانے تے مینے سن دیاں پیاں نے حالات گزر دیاں وقت لنگ دیاں سید رحمت فرما دیاں نے اللہ دے پیغمبر ایوب جی آج کسے چنگے کر اندر مزدوری ملی ہے میں کھانا بھی چنگا لے کر کے آ گئیاں سید رحمت لوگاں دے کر اندر کم کاج کر دیاں رہ گئیاں ایک کم کر دیاں ایک دن پھر ایسا ہویا نا لوگاں نے آکھیاں آج اپنے کر اندر رحمت نو نہیں جے آن دینا سید رحمت نو پھر مزدوری واسطے نہ ملیا اپنے سر دے بالاں دی دوسری گھت کٹوا دیتی اے بھی کٹوا کر کے بازار اندر فروخت کر دیتی ماں رحمت نے انہاں پیسیاں دا کھانا لے کر کے اللہ دے نبی ایوب دے کولا جاندیاں نے اللہ دے نبی ایوب نو کھانا کھلا دیتا ہے حالات گزر دیاں حضرت ایوب علیہ السلام دی اے بی بی سیدہ رحمت لوگاں دے کم کاج کر دیاں 18 سال گزر گئے فیصلہ بادیا 18 سال کوئی زندگی دا ٹوٹا ہویا
ہویا کر دے بچہ جم کے جوان ہو جاندے بچہ پیدا ہوئے تے 18 سالان دا جوان ہو جاندے 18 سال گزر گئے سید رحمت رو لوگاں تے برتن صاف کر دیاں سید رحمت رو لوگاں دا چاڑو لگا دیاں مگر ایک دن بھی اللہ تعالیٰ تین شکری نہیں کیتی ہے اللہ دے ہاں گلے تے شکوے نہیں کیتے نے اللہ دے نبی ایوب نا انج اس جگہ تے چونپڑی اندر تشریف فرمانے اللہ دی عبادت کری جا رہے نے مگر کدے رب نو اے نہیں آکھے اللہ منو شفاواں عطا کر دے کدے رب دا گلا تے شکوا نہیں کیتا وے مگر ہاں اللہ دی عبادت ضرور کری جا رہے نے حالات گزر دیاں ایک دن ٹائم تے وقت ایسا بھی آیا سید رحمت چلیاں کئیاں پنڈ اندر مزدوری واسطے حضرت ایوب علیہ السلام نا انج کلے سے چوپڑی دے اندر تشریف فرمانے اللہ دے نبی ایوب دے اج 3 یار تے بیلی تے سجن آگے نے حضرت ایوب دے 4 چفیرے بیٹھ گئے حضرت ایوب نا گلہ کرتے رہ گئے 18 سال پہلے تیاں گلہ کرنیاں شروع کر دیتیاں نے اوہ فیصلہ باتیا میں انہوں یار نہیں ماندا جڑا سوکھے ویلے یار ہووے تے اوکھے ویلے یار نہ ہووے جڑا سوکھے ویلے بیلی ہووے تے اوکھے ویلے بیلی نہ ہووے حضرت ایوب نہ گلہ کردیاں انج اج اٹھ کر کے جان لگے نے ایک بول کر کے آندے پتہ نہیں ہے ایوب کیڑے گناہاں دی سزا اندر پھس گیا نعوذ باللہ پتہ نہیں ایوب کیڑیاں کیتیاں نو پکڑیا گیا ہے اوہ لوگوں جڑا والا تو آیا طالب علم منت تے ترلا پیا کردا جے جدو کسے بیمار دا پتہ کرن جاویں تے مینے نہ دتے کرنا تانے نہ دتے کر کوئی ایسیاں گلاں نہ کریا کر کہ جدی وجہ تو بیمار بندے دا دل دکھ جاوے امام کائنات علیہ السلام فرماندے نے انہاں جدو اتنی گل آکھیے حضرت ایوب دے دل تے سٹ بج گئی ہے ساڈی عام جھٹکی جی مثال بنی ہوئی ہے کوئی جناب اپنا ہو کر کے پھول مارے تے بڑی تکلیف ہویا کر دیئے بیگانہ پتھر مارے تے کوئی گل نہیں ہے آج یار نے گل کر دیتی ہے اللہ دے نبی ایوب دا دل دکھیا تے اوکھیاں سوکھیاں اپنے ہاتھ چکے نے آکھی اللہ 18 سال گزر کے میں ایوب نو صبر کر دیاں اللہ آج میرے یار نے مینا ماری ہے اللہ آج میرے یار نے مینا دے دیتا ہے اللہ تینو تیرے رحیم تے کریم ہون تا واسطہ ہے اللہ منو شفاواں عطا کر دے ادھر شاماں پہ گئیاں نے سید رحمت لوگاں تیاں گلاں سن کر کے انہیں پونے دے اندر ایک روٹی لپیٹ کر کے لے کے آئی جا رہیاں نے نالے آکھیا کائنات یا ربا آج 18 سال گزر کے لوگاں دے برتن صاف کر دیاں اللہ لوگاں دے بچے کھلان دیاں اللہ ان میرے کولو گلہ نہیں سنیا جاندیاں اللہ تینو تیرے رحیم تے کریم ہون دا واسطہ ہے اللہ میرے خامد ایوب نو صحت عطا کر دے اللہ تعالیٰ نے گل سن لئیے اللہ فرماتے ہیں میرے جبریل جی رب جیل کیا ڈرے اللہ فرماتے ہیں جلدی جا میرے ایوب پیغمبر نو جا کے کہہ دینا کہ اوکھیاں سوکھیاں اپنی ایڈی مبارک جناب زمین تے لگاؤ میں چشمہ جاری کر دیاں گا اس پانی نو پی لینا تے میں اندر دیاں بیماریاں دور کر دیاں گا اس پانی نال نہا لینا تے میں اس پانی نال نہان دی برکت نال تو اڈیاں اتلیاں بیماریاں دور کر دیاں گا اجے تائیں حضرت جبریل امین نہیں آئے نے ماں جی سید رحمت آ گئیاں کھانا لے کر کے انڈ دو میاں بیوی بیٹھ کر کے ایک کھانا کھاتی جا رہے نے اچانک ہوا دا بلا آیا ہوا دا چونکا آیا سید رحمت دے سر تو دوپٹا اتر گیا دو چنی اتر گئے ماں جی سید رحمت دے سر تو حضرت ایوب دیاں نظرہ پہ گئیاں سید رحمت دے سر تے اللہ دے نبی ایوب فرماتے ہیں نی رحمت تیرے سر دے وال کٹھے نے سر دے وال کیوں کٹوائے نے ہاتھ جوڑ کے کھڑیاں کہیاں آکھی اللہ تے پیغمبر ایوب جی میرے ایمان تے شک نہ کرنا میری عزت تے شک نہ کرنا اللہ تے پیغمبر ایوب 18 سالہ تے اندر 2 موقع ایسے آئے نے لوگ اپنے کرم در مزدوری واسے نہ بلایا میں اپنے سر دے بال کٹوا کر کے
تواڈے واسطے کھانا لے کر کے آئی ہاں اللہ دے نبی ایوب میں تانوں بھکھیاں پیاسیاں نہیں سا ویکھ سکدی حالات گزردیاں حضرت جبریل امین آئے نے اگلے دن تے ماں جی رحمت پھر چلیاں کیاں پنڈ در مزدوری واسطے حضرت جبریل فرماندے نے سونیا اپنی ایڈی مبارک زمین تے مار دیو اللہ دے نبی ایوب نے ایڈی مبارک زمین تے لگا دیتی ہے اللہ نے چشمہ جاری کر دیتا صبر دا بدلہ ملن لگا دے 18 سالہ تے بعد اللہ دے نبی ایوب نے پانی پیتا اللہ نے اندر دیاں بیماریاں دور کر دیتیاں نے پانی نال غسل کیتا تے اللہ نے اتلیاں بیماریاں دور کر دیتیاں نے حضرت ایوب علیہ السلام انہیں کٹیاں نوجوان بن کے کھڑے ہو کہنے اللہ فرما دے جبریل میرے نبی ایوب نے بڑے دکھ تے بڑیاں تکلیفاں کٹیاں نے انہوں دنیا دا لباس سونا نہیں لگدا اللہ کی آکھنا چاندے دے اللہ فرما دے انج کرنا جنت اندروں ریشمی لباس لے کر کے آ جا اج میرے پیغمبر ایوب نو پہنا دیتا جاوے اللہ دے نبی ایوب نو جنت دا ریشمی لباس پہنا دیتا گیا ہے حضرت ایوب علیہ السلام دے سر دن تاج رکھ دیتا گیا وے اللہ دے نبی ایوب کھڑے ہوئے نے تے سید رحمت آ گئیاں پھر شامہ پہ گئیاں سدیاں اپنی چوپڑی دے اندر گئیاں نظرہ زمین تے سٹیاں نے اپنی غریب خانے دے اندر چلیاں گئیاں تے ویکھیا مگر اللہ تے نبی ایوب نظر نہ آئے نے اس نوجوان تے کولا کے کھڑیاں ہو گئیاں آکھیا نوجوانا 18 سال گزر گئے نے اس چوپڑی اندر میرا خامد ایوب سی آج نظر نہیں آ رہا تنو پتہ ہے یا کوئی نہ آکھیا نی رحمت میں ہی تیرا خامد ایوب سید رحمت یہ ڈیکران نکل گئیاں چیخ نکلی تے آکھیا نوجوانا پریشان لوگانو مزید پریشان نہیں کریدا غمگین لوگانو مزید غم زدہ نہیں کریدا اور نوجوانا کوئی وقت تے ٹیم تے کڑی ایسی سی آج جویں تو نوجوان ہے ایویں میرا خامد ایوب بھی نوجوان سی آج نہیں ہے تے کوئی گل نہیں ہے حضرت ایوب فرمام دینے نی رحمت یاد کر جدو تو اپنے سر تے بال کٹوائے سا میں تینوں آکھیا سی رحمت میں تینوں 100 کوڑا ماراں گا تے سید رحمت فرما دیاں نے اللہ دے نبی ایوب جی رب تواڈی زبان مبارک کرے اللہ توانو سے دے دوے 100 نہیں بلکہ 200 کوڑا مار لے آجے 18 سال گزر گئے اپنے خامد دی تابعداری کر دیا اج وال کٹے ویکھے تے آکھیا رحمت رب میں نو صحت دوے تینو 100 کوڑا ماراں گا تے سید رحمت نے نہیں آکھیا کون نہ میں نو کوڑے مارنے والا میں نبیاں دے خاندان دیاں یوسف نبی دی پوتریاں یعقوب پیغمبر دی پوتریاں میں کیوں تیرے کو کوڑے کھاواں خامد دی تابعداری کرنا لی حد کر دیتی آکھیا رب دے نبی ایوب رب تو انو سے دوے 100 نہیں 200 کوڑا ماریا جے رحمت سی بھی کر دی اے جے صبر اے جے تابعداری امام کائنات علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ تلال نال محبت دا دعویٰ کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت ایوب علیہ السلام فرمان دینے رحمت میں تنہیں 100 کوڑا مارا گا آکھیا اللہ دے نبی ایوب جی رب تو اڈی زبان مبارک کرے 100 نہیں بلکہ 200 کوڑا مار لیا دے آج اللہ تعالیٰ نے صحتاں تا کر دیتیاں نے اللہ نے شفاواں تا کر دیتیاں نے اللہ نے جوانیاں تا کر دیتیاں نے اللہ تعالیٰ نے حضرت ایوب علیہ السلام نو آج پچھلا وقت آگے حضرت ایوب دے حضرت ایوب فرمان دے نی رحمت غم نہ کر پریشان نہ ہو میں ہی تیرا خامد ایوب سید رحمت نے اکھاں چکے ویکھیا تے اللہ تے نبی ایوب نے آکھیا اللہ دے پیغمبر ایوب جی رک جاؤ ٹھہر جاؤ پہلے میں اللہ دا شکریہ ادا کرنیاں پھر بعد اندر اپنے آپ نو پیش کرنیاں سید رحمت سجدے ڈگ پئیاں روئی جا رہیاں نے تے آکھیا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے میرے خامد ایوب نو سیتا تا کر دیتیاں نے سید رحمت آکے کھڑیاں ہو گئیاں اللہ فرمام دینے اے میرے ایوب پیغمبر داستے سینہ جدو تیرے تیز میں شایئے تیرے کل کنہ کو مال سیم
تیرے کول کنیاں کو دولتاں سی آکھی اللہ سونیا مال تے بڑا سی مگر اللہ ہن مینوں مال نہیں چاہیدا اللہ مینوں مال نہیں چاہیدا اوے مال مال کمانے والے ہو اوے مال دے پیچھے نٹھن والے ہو اوے مال مال کرنے والو سنو اللہ دے پیغمبر ایوب دیاں گلاں آکھی اللہ مینوں مال نہیں چاہیدا اللہ مینوں دولتاں نہیں چاہیدیاں اللہ سونیا مینوں پیسہ نہیں چاہیدا اللہ مینوں تیری رحمت چاہی دیئے اللہ تعالیٰ نے آسمان تو سونے دیاں ٹڈیاں دی شکل اندر اللہ نے سونے دی بارش برسا دی دیئے آج دونوں میاں بیوی دوڑ دوڑ کر کے سونا جمع کری جا رہے نے ایک جگہ تے ٹیری لگائی جا رہے نے حضرت ایوب علیہ السلام نٹ نٹ کے سونا چکی جا رہے نے ایک جگہ تے ٹیر لگائی جا رہے نے اللہ فرمان دینے اوے میرے ایوب پیغمبر 18 سالہ کے اندر بے صبرہ نہیں ہویا آج کے میں دوڑ دوڑ کے سونا چکی جا رہی ہے اللہ مال سمجھ کے نہیں چکدا تیری رحمت بھی بکھری چنگی نہیں لگ دی اللہ میں تیری رحمت سمجھ کے کٹھی کری جا رہی ہوں حضرت ایوب علیہ السلام نو صحت بھی آگئی تے مال بھی آگیا وے آج یاد آگیا رحمت میں قسم اٹھائی سی تینوں 100 کوڑا ماراں گا حضرت ایوب علیہ السلام نام سید رحمت نے 100 کوڑا مار لگے نے اللہ فرمان دینے او ایوب پیغمبر نا رحمت نو کوڑے نہ ماری رحمت نو کوڑے نہ ماری اللہ سونیا میں تے قسم چک چکے ہاں اللہ فرمان دینے ایوب پیغمبر بے تینوں پتہ نہیں ہے رحمت کمیں لوگا تیاں گلہ سن سن کر کے تیرے واسطے کھانا لے کر کے آمدی رہی ہے کمیں لوگا تے بچے اٹھا اٹھا کر کے تیرے واسطے کھانا لے کر کے آمدی رہی ہے اے میرے پیارے پیغمبر ایوب رحمت نو کوڑے نہیں مارنے اللہ میں قسم اٹھائیے اللہ فرمان دینے اوے میرے پیغمبر ایوب وال میں دس دینا تے قسم دا کفارہ بھی ادا ہو جائے گا رحمت نو کوڑا بھی نہیں بجے گا اللہ سونیا کی والے اللہ فرمان دینے بکھر دا 100 تیلا جمع کر لو چاڑو دے 200 جلا 100 تیلا جمع کر لے اے جمع کر کے رحمت نو او بھی جناب زور نال جسم تے مارنا نہیں 100 تیلا جمع کر کے نا بکر دا چاڑو دا رحمت دے جسم نہ لگا دینا تیرا کم ہوئے گا تیری قسم دا کفارہ ادا کر دینا عرش والے رب دا کم ہوئے گا بی بی رحمت نے 18 سال صبر کیتا اللہ نے صبر دا بدلہ دیتا کہ نہیں بھئی اللہ فرماندے نے ان اللہ ما الصابرین جیڑا بندہ صبر کر دے میں رب او دے نال ہویا کرداں دین دے کام میں تنگی آئے تکلیف آئے دکھ آئے گھبریا نہ کرو ایویں نہ پریشان ہو جایا کرو کہ یار دین دے کام میں بھی پریشانیاں ہونیاں نے پھر کیڑا کام میں جتھے پریشانیاں نہیں ہون گیاں دوستو بھائیو بزرگو ساڈے محلیاں بازاراں دے اندر یا اسی کتے بازاراں دے چلے جائیے نا ہن تے ویسے رواج ختم ہو گیا مٹی دے برتن دا کڑا لین چل دیئے کوئی مٹی دا گلاس لین چل دیئے تے اب مائیاں پہنا نا بڑا کھڑکا کھڑکا کے ویندیاں نے برتنوں کتے کچا تے نہیں اے پانڈا کچا ہے کہ پکا ہے جدو بندہ رب دے نزدیک ہوندا ہے ادو رب بھی اپنے بندے نو کھڑکا کھڑکا کے ویندا ہے میرا بندہ کچا ہے کہ پکا ہے وہ لوگوں جدو رب کھڑکاوے رب ہلاوے جنجوڑے پریشان نہ ہویا کر صبر کیتا کر رب ان اللہ ما صابرین تیرے صبر دا بدلہ ایک نہ ایک دن تم لازمی دیں گے اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین